ایہہ ویڈیو اے صرف منافقاں لئی۔ ایسا بندہ جیہڑا کردار دا سورما آ تے اکھ دا محافظ اے، اوہ ایہہ ویڈیو ہرگز نہ ویکھے۔ سجنو، ساڈے معاشرے دے دو بڑے ای اہم ٹیلنٹ ہیگے نیں۔ ٹیلنٹ نمبر 1، لنک لبھنا۔ ٹیلنٹ نمبر 2، بعد چوں لیکچر دینا۔ میں کہنا ایہناں دا بندہ موبائل پھڑ کے نا، جیہڑے بڑیاں گلاں کردے نیں کہ فلانے دی ویڈیو لیک ہو گئی، فلانے دا ایہہ ہو گیا تے فلانا انج تے ڈھمکانا انج، ایہناں دا موبائل پھڑ کے کی بورڈ تے صرف پی لکھن دی دیر اے تے پہہ پواڑا جانا اے۔ ہیں؟ کردے جناب کی کردے نیں کہ ساریاں نوں فون کرن گے، میسج کرن گے کہ لنک دیو، لنک دیو۔ ہیں؟ تے شاعر دی زبان چ کی اے؟ کاسۂ لنک لے کے ہم نے ہر یار کی گدائی کی۔ میرے جتنے بھی دوست تھے، سب نے حسب توفیق بے وفائی کی۔ اس شعر چ شاعر کہنا چاہندا کہ مینوں لنک نہیں لبھا۔ خیر، لنک لبھ گیا، ویڈیو ویکھ لیا، سکون دے لیا اپنے آپ نوں۔ تے اصل کم شروع ہوندا ہن کمنٹس چ۔ ہن جناب ویڈیو تے اسیں جناب اوہناں نوں کریکٹر سرٹیفکیٹ دین ڈئے ہوندے آں کہ ایہہ انج دا تے اوہ انج دا۔ تے کدی جناب اسیں انج کر کے نا اپنے گریبان چ جھانک کے نہیں ویکھیا کہ اسیں کی آں۔ ہیں؟ اسیں تے جناب، مینوں تسیں اک پیاری جیہی گل دسو کہ تسیں موبائل نوں لاک لایا؟ ہاں جی۔ گیلری نوں لاک لایا؟ ہاں جی۔ واٹس ایپ نوں لاک لایا؟ ہاں جی۔ کی لکان نوں لاک لایا؟ ہیں؟ اوتھے جناب کیہڑے تہاڈے سیکرٹ ڈاکومنٹس ہیگے نیں؟ منافقت اے نا۔ ہن تسیں مینوں ایہہ دسو، کیا ساڈے چ کوئی بندہ ایڈا پاورفل، ایڈا باکردار ہے کہ اپنے ابے سامنے، ابے نوں نال بٹھا کے تے انسٹاگرام دی ریلاں ویکھ لے؟ بھائی جی، تسیں انسٹا تے، سنیپ چیٹ تے، ٹنڈر تے، بیگو تے، سٹریم یارڈ تے، ہور وی جنیاں وی ایپاں، اوتھے کیہڑا پھلاں دا بادشاہ لین جاندے او؟ آخر اوتھے رنگینی ویکھن ای جاندے او نا۔ تے جنے کو اوہ نیں اوہو جیہے، اونے کو اسیں وی ہو ای گئے آں بادشاہ۔ میں کہنا کہ اگر کسے بندے دی ویڈیو لیک ہوندی اے تے آ جا کے اوتھے بندے نوں لبھدا کی اے؟ ننگا پنڈا ای لبھدا نا، یا تے بڈھی آ بندہ، بڈھی آ بندہ، یا تے موتر والا بھانڈا لبھنا تھلوں، تے اتے جناب نیاݨیاں دا رج لبھنا۔ ہور ہے کی آ؟ لیکن اسیں جناب دستی شروع ہو جاندے آں کہ فلانا انج، ڈھمکانا انج۔ ہیں؟ اسیں ساریاں نے اپنی نہ اپنی زندگی چ کدی نہ کدی کسے کمزور لمحے چ کسے نہ کسے نوں کچھ نہ کچھ سینڈ کرتا۔ تے جیہڑا کوئی ساڈے چ بہتا عقلمند آ، اوہنے منہ تے جناب کوئی سٹیکر لا کے سینڈ کرتا۔ اسیں تے ایسے پیارے لوک ہو گئے نا کہ جناب 2-3 ہفتے مڑے نال ای گل کردے رہندے کہ شاید ایہہ کڑی آ۔ تے اک انگریزی دی فریز سانوں آندی آ، اسیں اوہ ضرور سینڈ کرنی آ 2-3 ہفتیاں بعد، "سینڈ می نیوڈز۔" ہے تیری۔ تے سجنو، آخر تے اینی کو گل اے کہ ہائے، تن نی تانی وگڑی دی اے۔ اسیں سارے اوس طرح دے آں۔ اسیں سارے ای اوس طرح دے آں۔ رات 12 وجے توں بعد اسیں سارے جناب اپنے اپنے اوہے کماں چ لگ پیندے آں۔ اوہ وائرل کرن ڈئے آ، اسیں ویکھن ڈئے آں، اسیں وی کسے نوں کوئی سینڈ کرن ڈئے آں، کوئی سانوں کوئی سینڈ کرن ڈیا۔ اج وی پنڈاں تھاواں چ، کہنا نہیں چاہیدا، ساڈے نال دے جیہڑے کوئی ساڈے توں 10 کو سال مڑے چھوٹے ہیگے نا، اوہناں نوں کتے ہفتے دی رات نوں میسج آئے نا کمپنی ولوں، "آپ کو 500 MB مفت، مبارک ہو۔" تے بندہ کہندا، "ٹھیک آ، بنا لو پروگرام۔" اسیں کدی غور کریے تے جناب اسیں اپنے انٹرنیٹ پیک نال کی سلوک کرنے، سانوں ساریاں نوں پتہ۔ تے سجنو، آؤ اپنی اصلاح کرو، اپنی سوچ نوں درست کرو، لوکی اپنی سوچ درست کر ای لین گے۔ خوش رہو، آباد رہو۔